سونا آمنہ دلال بڑا صاحب کمال کون ملے او دنا سونا آمنہ دلال بڑا صاحب کمال کون ملے او دنا سونا آمنہ دلال بڑا صاحب کمال کون ملے او دنال او دا حسن و جمال بے مثل بے مثال کون ملے او دنال اس دے جمال وانگو کس دا جمال نہیں اس دے جمال وانگو کس دا جمال نہیں اس با کمال دی کوئی ملدی مثال نہیں بلند آواز نال اور بلند آواز نال آقا دو عالم صلی اللہ علیہ وسلم دی سیرت صورت نو سامنے رکھ کے ذرا دل دے بچوں کبو سبحان اللہ اس دے جمال وانگو کس دا جمال نہیں اس با کمال دی کوئی ملدی مثال نہیں او دی انگلی دے اٹھے چن ہویا ٹوٹے ٹوٹے کون ملے او دینا سونا آمنہ دلال بڑا صاحب کمال کون ملے او دنال اور آقا دو عالم صلی اللہ علیہ وسلم آپ جو دنیا دے اوپر تشریف لے آئے تو پھر آقا کی کرتے آئے توجہ کرنا شاعر نے بڑی پیاری بات کہی ہے شاعر کہندہ ہے سجدے کرندہ آیا لب بھی ہلیندہ آیا سجدے کرندہ آیا لب بھی ہلیندہ آیا اوہ امت دے کیتے سونا منتاں کرندہ آیا امت دے کیتے سونا منتاں کرندہ آیا او دی شان بلے بلے او دے نال کون رلے دی شان بلے بلے او دے نال کون رلے کون ملے او دے نال سونا آمنہ دلال بڑا صاحب کمال کون ملے او دے نال فوز و فلا دیا او سڈ سڈ سڈائی دے وے فوز و فلا دیا او سڈ سڈ سڈائی دے وے پتھر زمانہ مارے سونا دعائیں دے وے پتھر زمانہ مارے سونا دعائیں دے وے او کریم المزاج کرے دلہ تے راج او کریم المزاج کرے دلہ تے راج کون ملے او دنال سونا آمنہ دلال بڑا صاحب کمال کون ملے او دنال سونا آمنہ دلال بڑا صاحب کمال کون ملے او دنال اور آقا دو عالم صلی اللہ علیہ وسلم کیسی میرے آقا دی نشانی کے یقین جانی آج اگر وہ میرے دوڑے بچ بھی آ جائے تو پھر نورن علا نوری ہوئے گا اور وہ کیا ہے توجہ کرنا کنڈے بچھاون ویری کنڈے بچھاون ویری اوہ ہس کے علاوے سونا کنڈے بچھاون ویری ہس کے علاوے سونا دشمنہ دیاں دیاں نویں چادراں پواوے جیڑا
دشمناں دیاں دیاں نویں چادراں پواوے سونا بہو مشکل مثال نہیں ہو ملنی مثال بہو مشکل محال نہیں ہو ملنی مثال کون ملے او دنال سونا آمنہ دا لال بڑا صاحب کمال کون ملے او دنال ایک میں ٹیسٹر سمجھ لو کہ ٹیسٹر لگان لگا اور تھوڑا جا میں ذوق بھی چاہواں گا اس شعر دے اوپر چلو ٹھیک ہے تسی پیچھے جس طرح سن لیا لیکن اس شعر دے اوپر بولنا ہے کیوں کہ اے اصل اہل سنت والجماعت دا ایمان اور عقیدے دی بات کرن لگا کیا کھجور تے رکھ تر پوج پہ کھواندے نے کھجور تے رکھ تر پوز پہ کھواندے نے معاویہ نو نال نال آقا فرماندے نے معاویہ نو نال نال آقا فرماندے نے کی کہندے نے کی کہندے نے کہندے نے کھا خوش ہو کے کھا جلدے آنو جلا کون ملے او دنال سونا آمنہ دلال بڑا صاحب کمال کون ملے او دنال آقا دی میں نات لکھا وہ میری کی مجالے آقا دی میں نات کوا وہ میری کی مجالے ساری مہربانی کرنے والی او دی ذات او دا ارشد کلم او دا ارشد کرم چل پیندا ہے کلم کون ملے او دنال سونا آمنہ دا لال بڑا صاحب کمال کون ملے او دنال